مداح پیر دی حب دے نال کیجے، جیہدے خادماں دے وچ پیریاں نی۔ باجھ اوس جناب دے پار نہیں۔ ہو لکھاں ڈھونڈدے پھرن فقیریاں نی۔ او جیہڑے پیر دی نظر منظور ہوئے، کریں تنہاں دے پیریاں میریاں نی۔ روز حشر دے پیر دے طالباں نوں، ہو ہتھ سجڑے ملن گیاں چیریاں نی۔ کھیتی نبی دی غفلتاں نال اٹی۔ مڑ کے اگیاں دین پنیریاں نی۔ بنے لاوندے ڈبیاں بیڑیاں نوں۔ ہو تے کرامات دے نال زنجیریاں نی۔ او مہربان ہو کے چوراں قطب کیتا۔ بخش دتیاں ملک جاگیریاں نی۔ کاں دے کل اقطاب دے قدم دھریا۔ ہو پائیاں قرب حضور وڈیریاں نی۔ او تاں خاص محبوب اللہ دا ہے، قلماں لکھیاں جس لکیریاں نی۔ وارث محی الدین ہے پیر ساڈا۔ ہو سوہنے ناں دیاں سانوں دھیریاں نی۔ کہ مودود دا لاڈلا پیر چشتی، شکر گنج مسعود بھرپور ہے جی۔ 22 قطباں دے وچ ہے پیر کامل۔ ہو جیندی عاجزی زہد منظور ہے جی۔ خاندان وچ چشت دے قابلیت، شہر فقر دا پٹن معمور ہے جی۔ شکر گنج نے آن مکان کیتا۔ سبحان اللہ۔ ہو تے دکھ درد پنجاب دا دور ہے جی۔ سوٹا صبر دا ماریا، نفس موذی ببر بھن کیتا چکنا چور ہے جی۔ نال شوق خدا دے شمع جاگی۔ واہ واہ۔ ہو دین دنیا اندر نورو نور ہے جی۔ او گنج کھول کے دولتاں ونڈیاں نیں، فیض آپ دا فیض گنجور ہے جی۔ نال اک نگاہ دے خادماں نوں، ہو ہویا ترت لقا حضور ہے جی۔ ہو زاہد الانبیاء نام ترایا سو، آپ صابری وچ صبور ہے جی۔ وارث شاہ فرید الدین اتے، ہو رحم رب دا فضل وفور ہے جی۔ او جدوں عشق دے کم نوں ہتھ لائیے، ہائے ہائے۔ پہلاں رب دا نام دھیائیے جی۔ فیر نبی رسول پیغمبراں نوں، ہو دم دم درود پہنچائیے جی۔ حق ہے، حق ہے۔ یاراں اسانوں آن سوال کیتا، قصہ ہیر دا نواں بنائیے جی۔ ایس پریم دی چوک دا سب قصہ تے جیبھ سوہنی نال سنائیے جی۔ حرص توڑ کے بود نابود والی، درجہ آپ فنا دا پائیے جی۔ تدوں شاعر دی شاعری ول ہووے، ہو جدوں اذن حضور توں پائیے جی۔ او پلے دولت ہون تے ونڈ دئیے، گنڈھی چھوڑیے نہ سدائیے جی۔ بلبل ہو کے چہکیے باغ اندر، ہو سخن رمز دے نال الائیے جی۔ او کاواں وانگ اڈار بنیریاں دی، ایویں کوڑ نہ مغز کھپائیے جی۔ کر کے کالیاں بگیاں کاغذاں نوں، ہو ایویں شعر نوں لیک نہ لائیے جی۔ لٹکدار رنگیلڑا شعر کر کے، اچے ٹک عام تے خاص نوں لائیے جی۔ او رمزاں معنیاں وچ خوشبو ہووے، ہو عشق مشک نوں کھول وکھائیے جی۔ نال عجب بہار دے شعر کر کے تے رانجھے ہیر دا میل ملائیے جی۔ یاراں نال مجالساں وچ بہہ کے، ہو مزہ ہیر دے عشق دا پائیے جی۔ ہو رانجھے ہیر عشق دی گل ستی نویں سرے توں فیر جگائیے جی۔ وارث شاہ رل نال پیاریاں دے، ہو نویں عشق دی گل ہلائیے جی۔ رانجھے نال ویر پے گیا بھائیاں دا۔ تے اوتھے سرکار کی لکھدے نیں؟ ہو باپ کرے پیار تے او ویر بھائی، ڈر باپ دے تھیں پئے سنگدے نی۔ او گجھے مہنے مار کے سپ وانگوں، ہو اوہدے کالجے نوں پئے ڈنگدے نی۔ کوئی وس نہ لگنے کڈھ چھڈن، دیندے مہنے رنگ برنگ دے نی۔ او کوئی گل کربے جے وچ پائیاں، ہو اوہدی گل نوں چا او لنگھدے نی۔ او پا تیوڑیاں متھے تے گل کردے، بولن بول اولڑے جنگ دے نی۔ وارث شاہ غرض ہے بہت پیاری۔ ہائے ہائے۔ ہو وارث شاہ غرض ہے بہت پیاری۔ ہو ہور ساک نہ سہن نہ انگ دے نی۔ رانجھے دا باپ فوت ہو جاندا اے تے اوہدے بھائی جیہڑے نیں اوہدے نال ویر سہیڑدے نیں تے سرکار کی لکھدے نیں؟ تقدیر سیتی موجو فوت ہویا، بھائی رانجھے دے نال کھیڈدے نی۔ او کھائیں رج کے کوڑ دا پھریں رناں، ہو کڈھ رکتاں دھی دو نوں چھیڑدے نی۔ سرکار نے ایہہ لکھیا اے کہ باپ دنیا توں ٹر جے تے اولاد نال کی ہوندا پچھوں۔ او نت سجرا گھاہ کلیجڑے دا، ہائے ہائے۔ گلاں ترکھیاں نال اچیڑدے نی۔ بھائی بھابیاں ویر دیاں کرن گلاں، ہو نت جھنجھٹ ایہہ نبیڑدے نی۔ او منہ جوڑ کے نت حرمت کردے بول بول دے اڈ نکھیڑدے نی۔ ویکھو چال زمانے دی الٹ ہو گئی، ویکھو چال زمانے دی الٹ ہو گئی۔ سکے سکیاں ویر سہیڑدے نی۔ او گلاں سچیاں جھوٹیاں میل کے تے، دامن پاک آلود لویڑدے نی۔ وارث شاہ جہان تے غرض مٹھی، او وارث شاہ جہان تے غرض مٹھی، آپو آپنی جوگ نوں گھیڑدے نی۔ وارث شاہ جہان تے غرض مٹھی، آپو آپنی جوگ نوں گھیڑدے نی۔